اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم عليه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول ہیں. سامعین محترم، اج دی عظیم الشان فقید المثال کانفرنس سیرت ساقیے کوثر کانفرنس دے عنوان تے انعقاد پذیر علاقہ موڑ کھنڈا ملک محمد قاسم صاحب، ڈاکٹر محمد ارشد صاحب، حافظ عبدالعلیم یزدانی صاحب و دیگر انہاں دے رفقاء معاونین منتظمین دیاں کاوشاں کوششاں محنتاں دے نال انعقاد پذیر ہے. میں باوجود اپنی علالت دے کانفرنس دے اندر صرف حصہ پان دی نیت دے نال چند لمحات چند گزارشات تسا احباب دے پیش خدمت کرنا چاہنا. اس مثال دے طور تے اگر توجہ ہوئے تے عرض کرا مصر دا بازار سی، منڈی سجی سی، خریدار یوسف بڑے آئے سن. ایک مائی سوتر دی اٹی لے کے او بھی آئی سی. کسے پوچھن والے پوچھیا بی بی اماں کدی سوتر دیاں اٹیاں تو یوسف ملے نے؟ انہیں جواب دیتا کہ نہیں مل دے. تو کی لین آئی ہے؟ کہن لگی جدو کل قیامت نو خریدار یوسف دا نام بولیا جائے گا انہاں وچ میرا نام بھی بولیا جائے گا. سبحان اللہ. جس مقام نو میں تلاوت کیتا ہے اے دے اندر اللہ نے اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا نام پاک بیان کر کے اگے آپ دا مقام و منصب، شان و شوکت، رفعت و بلندی، مقام و مرتبہ، شان و عظمت، آپ دے کمالات جمالات انہاں دا تذکرہ فرمایا ہے. حضرات، اہل حدیث دی دعوت، اہل حدیث دا پیغام ذرا نوٹ کر کے لے جایا جے.
दिलो दिमाग दियां तख्तियां ते मुनक्किश करके ले जाया जे। मेरे पीर दा नाम है मुहम्मद सल्लल्लाहु, आवाज आए जरा, सल्लल्लाहु अलैहि वसल्लम। उलमा स्टेज ते बराजमान ने इन्हां दी मौजूदगी विच एक बात जिम्मेदारी ना कर लगा। मेरा अकीदा नोट कर लो, जदों आका दा नाम पाक मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम आ जाए, उदों दुरूद पढ़ना फर्ज है। क्यों? अल्लाह ने कहा सल्लू, मेरे नबी ते दुरूद पढ़ो। जेड़ा फर्ज मनदा, जेड़ा पैगंबर दा उम्मती है, इस पीर दा मुरीद है, ओ पढ़ेगा सल्लल्लाहु अलैहि वसल्लम। मोड़ खुंडे वाले हो, एक बात कहांगा, तुम्हें याद हो कि न याद हो, मुझे याद है सब जरा जरा। अरे कुछ हमसे कहा होता, कुछ हमसे सुना होता, औरों से कहा तुमने, औरों से सुना तुमने। आज दिल लगा के एल हदीस को लो, पैगंबर दी शान सुनो, जिन्ना दा कायनात विच पीर ते पीर दा नाम है मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मैं पंजाबी च गल करन दा आदी हां। 100 गज रस्सा ते सिरे ते, आवाज आए जरा, 100 गज रस्सा सिरे ते गंड। हजरत कुसूरी साहब इजाजत होवे ते पंजाबी च अर्ज करा कि साडा पीर मुहम्मद। ऐ सज्जे खब्बे जिन्ने बैठी हो, तुहानू रब दा वास्ता जी आवाज आए, हाल गूंज उठे जरा दुरूद नाल, मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम साडा पीर है। साडा जिदा पीर है वो बोले साडा, जेड़ा इस पीर दा मुरीद है वो बोले आमीना दा लाल साडा। अजे आवाज नहीं आई, सज्जा हाथ खड़ा करके साडा, जिदा सज्जा हाथ है खड़ा करे साडा, आवाज आए साडा पीर। लड़ाई मुकामा असी अपना पीर देंदे नहीं ते किसे दा पीर। गल दी समझ आई जे? अपना पीर असी किसे नू देंदे नहीं ते किसे दा पीर। ओ पीर नहीं, सिर पीड़ नहीं लेंदे। अपना पीर देंदे नहीं ते किसे दी सिर पीड़। आवाज आए ना हुण भाबियां वाली, थाने ते मैं ही जाना हुंदा, जेले ते मैं ही जाना हुंदा, तुसी ते बोलो ना नबी दे मुरीद बन के। अपना पीर देंदे नहीं, किसे दी सिर पीड़ लेंदे। मैं किसे नू कुछ किया, तुहानू रब दी कसम है, ईमान ना बोलो, किसे नू कुछ किया मैं ते गल मुकदी मुकाई है। अपना पीर देंदे नहीं ते लोकां दियां सिर पीड़ा। भाबियां वाली आवाज, सिर पीड़ा लेंदे नहीं। अल्लाह तुहानू इस पीर जोगा रखे। अल्लाह ने कुरान दे अंदर इस नाम नू 4 जगह ते बयान कीता है। अगर इजाजत होवे ते पढ़ा जरा कुरान।
سبحان اللہ دی آواز آئے گی. قاری یاسین صاحب بلوچ اللہ انہاں دی زندگی دراز فرمائے. ویکھ لو ڈنڈی ماری جے نا مولوی پہلی تے گالے مولوی واسطے دعا کردہ ہی نہیں, انہوں ہمت ہی نہیں پیندی. جے میں کر دیتی ہے تو تساں کیڑی آمین کہہ دیتی ہے. وہ آندے ہوندے نے میں قرآن تاں پڑھنا ہے ایڈوانس سبحان اللہ آئے. ایڈوانس اے سجیوں ذرا, سامنیوں ذرا, کھپیوں ذرا, مل کے ذرا قرآن دی آواز آن لگی جے. اللہ فرمان دینے وَمَا مُحَمَّدٌ إِلَّا رَسُولٌ قَدْ خَلَتْ مِنْ قَبْلِهِ الرُّسُلُ أَفَإِن مَّاتَ أَوْ قُتِلَ انقلبتم عَلَىٰ أَعْقَابِكُمْ وَمَن يَنقَلِبْ عَلَىٰ عَقِبَيْهِ فَلَن يَضُرَّ اللَّهَ شَيْئًا وَسَيَجْزِي اللَّهُ الشَّاكِرِينَ. سبحان اللہ.
بتایا گیا سی قدرتوں یہ سبق پڑھایا گیا سی تیرے بیٹے جیسا کروڑی نہ لکھی تو ناموس دا سونا محمد ہی رکھی چنانچہ جدو سونا دنیا تے آیا چنانچہ جدو سونا دنیا تے آیا اینا سب تو پہلے پھر سرور نے پایا میں دساں کسے دی سمجھ کیوں نہ آیا اینا کسے کیوں نہ رکھیا رکھایا اینا کسے دی سمجھ وچ تد نہیں سی آونا اینا سب تو پہلے جی سرور نے پونا چنانچہ جدو سونا دنیا تے آیا اینا سب تو پہلے پھر سرور نے پایا محمد دے چاچے بابے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے دعوت تے آئے تے بیندے نے سارے آقا دے دادے نو کہندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا کی نام لڑکے دا رکھیا رکھایا دادے جا سنیا تے اگوں سنایا میں لڑکے دا نام محمد رکھایا اللہ تواڈا پیار قبول فرمائے اللہ تواڈا بولنا بھی قبول کر لے سردی اینی نہیں کہ برف دے گولے بن کے بہ جاؤ اپنے اندر توحید دی گرمی پیدا کرو وہابیو کس قائد دے منن والے ہو جنہیں میدان وچ کھلو کے سانو وہابی کہن دی جرت سکھائی اور میدان وچ کھلو کے رب دی توحید دا ڈنکا بجانا سکھایا جب تک زندہ رہو گے رب محمد دی قسم اٹھا کے کہنا شرک دے سینے تے چڑھ کے رہاں گے بدعت اللہ کو توڑ کے رہاں گے ہاتھ چوک کے حقانیت مسلک حد اہل حدیث تاجدار ختم نبوت للکار شیر احمد عبدالرؤف یزدانی صاحب بھائی ایک میں گزارش کر لگا مار کی آلیاں دی اگئے کہ اللہ واسطے لیٹاں ساریاں چلا دیو پیسے واسطے تے تساں چلانیاں ہی نے تے باقی جیڑیاں بند نے وہ اللہ واسطے چلا دیو انہاں دے بھی پیسے تانوں مل جان گے محمد دے چاچے بابے تے تائے محمد جا 7 دن دے ہوئے تے آئے دعوت تے آئے تے بیندے نے سارے آقا دے دادے نو کہندے نے سارے عبداللہ دی بن کے نشانی جو آیا کی نام لڑکے در کے رکھایا دادے جا سنیا
تے اگوں سنایا میں لڑکے دانا محمد رکھایا محمد جا سنیا تے پہ گئے ککھارے محمد دے دادے نو کہندے نے سارے اے ساڈے نزدیک اوکھا جے آئے اے نام محمد انوکھا جے آئے دادے جا سنیا تا اندر صدائے محمد نو گودی اٹھا کے لے آ کے کی آندے نے اور سردارو ذرا اکھاں تے چکو آواز نہیں آئی ہے جے اینا ہور زور لا کے اور سردارو ذرا اکھاں تے چکو میرے سونے بچڑے دا مکھڑا تے تکو پیر محمد گل سن لو ذرا سردار صاحب کی آندے نے جنوں تک تک کے نے رج دیاں اکھاں میں نامو دا کے آونا محمد ہی رکھاں جا حسن محمد دے کیتے نظارے بابیا تڑپ جائی جا حسن محمد دے کیتے نظارے کوئی گل نہ آئی تے چپ ہو گے سارے سبحان اللہ سبحان اللہ آقا دے نام دا معنی ہے تعریف کیتا گیا سارے گج کے بولو کی معنی ہے آواز آئے ذرا کی معنی ہے تعریف کیتا گیا اللہ اے دی تعریف کون کرے گا جواب ہوندہ یزدانی اے دی تعریف میرے آقا دا اسمانہ تے نام احمد زمین تے نام محمد صلی اللہ علیہ وسلم احمد دا معنی جیڑا رب دی سب تو زیادہ تعریف کرے تے محمد دا معنی رب تو بعد جدی سب تو زیادہ تعریف کیتی جائے کیوں شیخ گل صحیح ہے ترجمہ صحیح کر رہے ہیں احمد دا معنی جیڑا سب تو زیادہ رب دی تعریف کرنے والا بولے رب دی تعریف کرے تے محمد دا معنی رب تو بعد زمین تے جیدی سب تو زیادہ تعریف ہووے اللہ اے موڑ کھنڈے علاقہ دے بسنے والے پوچھ دینے تعریف کون کرے گا توجہ ذرا رب واسطے گل نوٹ کرنے والی جے آواز ہوندی ہے یزدانی قرآن پڑھ اے دی تعریف آدم کرے گا نو کرے گا خلیل اللہ کرے گا ذبیح اللہ کرے گا کلیم اللہ کرے گا روح اللہ کرے گا زکریہ کرے گا یحییٰ کرے گا شعیب کرے گا ادریس کرے گا ہود کرے گا صالح کرے گا یونس کرے گا ایوب کرے گا یوسف کرے گا یعقوب کرے گا ادنا کرے گا اللہ کرے گا بادشاہ کرے گا گداگر کرے گا امیر کرے گا غریب کرے گا بادشاہ کرے گا گداگر کرے گا مشرق والا کرے گا مغرب والا کرے گا شمال والا کرے گا جنوب والا کرے گا ایدی تعریف سارا جگ کرے گا بلکہ جگ دا رب کرے گا سبحان اللہ سبحان اللہ ساڑھے پیر دی شان سارا جگ آخری گل او بولو سارا جگ کرے گا بلکہ عرشہ والا رب بھی
آقا دی تعریف ہو رہی ہے تے قیامت تک ہوندی رہے گی. بولو ہوندی. اللہ سانو اپنی توحید تے نبی دی حدیث تے قائم دائم رکھے. اللہ توحید و سنت تے زندگی گزارن دی توفیق دے وے. اللہ موت دے وے تے اپنی راہ چے شہادت دی موت عطا کرے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.